بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ خالقا تیریاں ہی سب مہربانیاں، اے ساریاں مہربانیاں اللہ تعالیٰ دی۔ مالکا تیریاں ہی سب مہربانیاں، اور مولا تیری شان نو ویکھاں، مولا تیری شان نو ویکھاں، جھکتے کل جہان نو ویکھاں۔ تیرے جڑے یار نبی دے عمر صدیق عثمان نو ویکھاں، شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھاں۔ مومنہ دیاں ماواں نے او، مومنہ دیاں ماواں نے او، اوے نالے جنتاں دیاں رانیاں۔ خالقا تیریاں ہی سب مہربانیاں، اور مدینے نال سانو بڑا پیارے، مدینے نال سانو بڑا پیارے، جتھے ستا رب دا یارے، نال ستا صدیق سونا، نال عمر جرارے۔ اللہ لے چل جلد مدینے، دل ساڈا بے قرارے، اوتھے جا کے درود پڑھنا، اوتھے جا کے درود پڑھنا، اوتھے جا کے درود پڑھنا، اوے نالے ٹھنڈا سینے پاؤنیاں۔ خالقا تیریاں ہی سب مہربانیاں، رحمت دا دریا الہی، جو ہر دم وگدا تیرا، جیک قطرہ مولا تو رحمت بخشے، کم بن جاندا میرا۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، فیصل آباد شہر دے غیور باشعور باوقار زندہ دل مسلمانوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی عزت مند اسلامی روحانی ماں اور بہنوں، میری دلی دعا ہے اللہ ذو جلال ساڑھا ایتھے مل بیٹھنا قبول فرما کے جنت دے راستے آسان فرمائے۔ جیویں ایتھے کٹھے بیٹھے ہیں کل قیامت والے دن اللہ نبی پاک دے حوض تے بھی انج سانو کٹھیا فرمائے۔ حضرات، رمضان مبارک دا دوسرا خطبہ جمعہ اسی اج ادا کرنے واسطے آئے ہیں۔ سننا دراں میں نو جو موضوع دیتا گیا حاجی عزیز الرحمان صاحب دی طرفوں کہ تسی بیان کرنا ہے قرآن اور رمضان، سننا ذرا قرآن اور رمضان دا بہت زیادہ تعلق ہے آپس اندر۔ میں جڑی بات سمجھانا چاہنا
اس کائنات اتے دن تے اور بھی بہت زیادہ نے، لیکن سارے دنوں میں اللہ نے آلہ جمعۃ المبارک دا دن بنایا ہے۔ پتھر اس کائنات اتے اور بھی بہت زیادہ نے، طرح طرح دے پتھر موجود نے، لیکن سارے پتھراں وچوں اللہ تعالیٰ نے آلہ جڑا پتھر بنایا ہے وہ حجر اسود والا بنایا ہے۔ حضرات راتاں اور بھی بہت زیادہ، لیکن ساریاں راتاں وچوں آلہ رات اللہ نے لیلۃ القدر دی بنائی ہے۔ شہر اور بھی بہت زیادہ نے، لاہور بھی ایک شہر ہے، پسرور بھی ایک شہر ہے، سیال کوٹ بھی ایک شہر ہے، فیصل آباد جتھے اسی بیٹھے ہیں یہ بھی ایک شہر ہے۔ شہر تے بہت زیادہ، لیکن سارے شہراں وچوں اللہ نے آلہ جڑے شہر بنائے نے یا مکہ بنایا ہے یا محبوبہ مدینہ بنایا ہے۔ کتاباں تے اور بھی بہت زیادہ، حضرات کتاباں تے اس کائنات تے اور بھی بہت زیادہ موجود نے، لیکن ساریاں کتاباں وچوں اعلیٰ کتاب اللہ نے جڑی نازل فرمائی ہے قرآن پاک نازل فرمایا ہے۔ مہینے اور بھی بہت زیادہ، لیکن سارے مہینہ وچوں اللہ تعالیٰ نے جڑا اعلیٰ مہینہ بنایا ہے عظمت دے لحاظ نال، مقام دے لحاظ نال، او رمضان المبارک دا اللہ نے مہینہ بنا چھڑیا۔ سبحان اللہ۔ او رمضان دا مہینہ، جس رمضان دے مہینے دیاں راتاں آلہ، جس رمضان مبارک دے مہینے دے دن آلہ، اللہ اکبر کبیرہ، اینی عظمت والا مہینہ ہے۔ ذرا سن لیا جانا، قرآن بھی شان والا ہے، رمضان دا مہینہ بھی شان والا ہے۔ میں چاہواں گا میں کثرت نال آج قرآن پاک پڑھا ذرا، مینوں آرڈر ملیا قاری صاحب آج قرآن دی ایتاں زیادہ نو زیادہ پڑھنیاں نے۔ اللہ دا قرآن ذرا سننا، جدوں میں قرآن پاک پڑھاں گا مینوں سبحان اللہ دی آواز آنی چاہیے۔ نبی پاک دا جدوں بھی نام آئے محبت نال ذرا درود پاک بھی پڑھنا ہے، اللہ جزائے خیر عطا فرمائے۔ میرے پاک نبی جناب محمد رسول اللہ، حالی سینہ نہیں ٹھریا جویں میرا رسول اونچا ہے، جویں لوگوں میرا کملی والا اونچا ہے، او سامنہ دلال کی درود بھی ذرا اونچی پڑھیا کر۔ سب تو بڑا کنجوس تے بخیل او بندہ ہے جڑا بندہ رحمت کائنات دا نام آوے درود پاک نہیں پڑھدا۔ اللہ اکبر کبیرہ، پیارے نبی دا سونا نام آوے محبت نال درود پاک پڑھیا کرو۔ اللہ نو راضی کرن واسطے آمنہ دلال تے درود پڑھیا کرو۔ او میرا کملی والا، میں صدقے جاواں، میں قربان جاواں، اوے سب نام پیارے نبی آندے، اوے سب اور نبی دے نام دی گل آئی تے کہہ جاواں، اوے سب نام پیارے نبی آندے، اوے سب نام پیارے لگ دینے، پر وکھرائی نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ رمضان دا مہینہ سارے کل جا رہے ہے، آجو آجو لوگو نیکیاں حاصل کر لیے ذرا، اللہ پاک نو راضی کر لیے ذرا۔ پھر میں کہہ جاواں جاندیاں جاندیاں، اوے سب نام پیارے لگ دینے، پر وکھرائی نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اونوں مالو زر دی لوڑ نہیں، کسے نعمت دی کوئی تھوڑ نہیں، اونوں مالو زر دی لوڑ نہیں، کسے نعمت دی کوئی تھوڑ نہیں، زر مال تے شایاں بھول ویندئی، زر مال تے شایاں بھول ویندئی، او جو بندا غلام محمد دا، سب نام پیارے لگ دینے، پر وکھرائی نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا،
محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیا لیرانو وار کے تن دیا لیرانو او کیتا خوب احترام محمد دا وہ سب نام پیارے لگ دینے پر وکھرئی نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم ایک جملہ بڑے پیار والا کہنا چاہنا ایک جملہ بڑی محبت والا کہنا چاہنا صدقے جاواں قربان جاواں او میرا کملی والا اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا مرض کر رہے آساں سانگ دل جے بھی کول آ جاندے مکھ تک لیندے دل دے بیندے سنگ دل دے بھی کول آ جاندے مکھ تک لیندے دل دے بیندے اوے کافر بھی راتی لک لک کے دشمن بھی راتی چھپ چھپ کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے پر وکھرئی نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات گرامی ذرا قرآن سن دیا جانا مالک کائنات دا قرآن ذرا سننا دل لگا کے ذرا سننا پورے شوق نال ذرا سننا پورے شوق نال ذرا سننا پوری توجہ نال ذرا قرآن پاک سننا اللہ اکبر کبیرہ مالک کائنات نے اعلان فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام مالک کائنات نے اعلان فرمایا اے ایمان والے ہو ایمان دا دعویٰ رکھنے والے ہو اللہ اکبر کبیرہ اللہ پاک نے اتھے گل کیتی ہے اپنے مومن نال گل کیتی ہے اللہ پاک نے اتھے گل کیتی ہے اپنے ایمان والے لوگوں نال گل کیتی ہے اللہ پاک نو تے ایمان والے لوگوں نال پیار ہی بڑا ہے اللہ پاک نو تے مومن نال محبت بڑیاں نے اللہ اکبر کبیرہ توجہ کرنا جے توجہ نہیں کرو گے کسے گل دی سمجھ نہیں آئے گی میں کیوں تنوں مسئلہ سمجھان واسطے آیا اینی دوروں سفر کیتا ہے چند گلاں لے کے آیا ہوں تینوں قرآن سنان واسطے آیا رحمت کائنات دا فرمان سنان واسطے آیا اللہ اکبر کبیرہ اللہ پاک نے فرمایا کتب علیکم الصیام کتب علیکم الصیام سبحان اللہ اللہ پاک نے لوگوں ساڑھے تے روزے فرض کر دیتے گئے نے نا جویں پہلی امتاں تے روزے فرض سن کیوں لعلکم تتقون تاکہ تسی متقین بن جاؤ تاکہ تسی پرہیزگار بن جاؤ اللہ اکبر کبیرہ اللہ کی ویکھنا چاہتا ہے اللہ تیرا تقوی ویکھنا چاہتا ہے اللہ قرآن پاک دیاں تلاوتاں ویکھنیاں چاہتا ہے اللہ پاک دے روزے ویکھنا چاہتا ہے اللہ پاک تیرا قیام ویکھنا چاہتا ہے اللہ اکبر کبیرہ میں صدقے جاواں میں قربان جاواں آؤ مسلمانوں ذرا اے مہینہ انی عظمت والا مہینہ ہے رمضان دا مہینہ انی شان والا ہے اللہ پاک نے رمضان دے مہینے وچ سونا قرآن نازل فرمایا سی اللہ پاک نے رمضان دے مہینے چی قرآن نازل فرمایا ہے مالک کائنات نے میں چاہنا کثرت نال ذرا قرآن پڑھا اللہ نے اعلان فرمایا کیڑے مہینے چ اللہ نے قرآن نازل فرمایا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس قرآن آیا تے رمضان دے مہینے چایا اینی عظمت والا مہینہ ہے اس مہینے تک لیلۃ القدر دی رات بھی آندی ہے جڑیاں ساریاں راتاں تو اعلیٰ رات ہے جن دا ذکر قرآن پاک وچ موجود ہے مالک کائنات نے اعلان فرمایا انا انزلنا
فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر. قرآن بھی شان والا ہے، رمضان دا مہینہ بھی شان والا ہے. اللہ سونیا تو قرآن کس نبی دے سینے پاک تے نازل کیتا ہے؟ اللہ پاک نے اعلان فرمایا الا قلبک لتکون من المنذرین. قرآن کیڑی زبان چایا ہے؟ مالک کائنات نے اعلان فرمایا بلسان عربی مبین، بلسان عربی مبین. سبحان اللہ سبحان اللہ. پھر میں نے بھی کہہ لین دیو جاندیاں جاندیاں یہ مہینہ بڑی عظمت والا مہینہ فیصل آباد والو، یہ مہینہ بڑی شان والا مہینہ ہے. قرآن بھی شان والا ہے، رمضان دا مہینہ بھی شان والا ہے. اللہ اکبر کبیرہ. پھر میں نے محبت دے جملے بول لین دے ہو، یہ جملے گلی گلی میں کہندا پھرنا، یہ جملے ملک پاکستان دے کونے کونے دے کہندا پھرنا. اللہ اکبر کبیرہ. کنی عظمت والا مہینہ ہے. واہ واہ رونقاں ماہ رمضان دیاں. اوے رونقاں بڑیاں نے، بڑیاں رونقاں نے. اللہ اکبر کبیرہ. آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے. اوے آیا دنیا تے ماہ رمضان، انہی عظمت والا مہینہ ہے. آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے. اوے آیا بن کے نجات دا سامان، آیا بن کے نجات دا سامان گناہ بخشاؤن واسطے. جملہ بڑے پیار والا ہے. اللہ اکبر کبیرہ. میں صدقے جاواں، میں قربان جاواں. او کیڈا پیارا ہے مہینہ عالی شان ہے. او کیڈا پیارا ہے مہینہ عالی شان ہے. نیکی ایک کریے تے لکھ دا ثواب ہے. او کیڈا پیارا ہے مہینہ بے مثال نیکیاں کماؤن واسطے. آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے. میں صدقے جاواں، میں قربان جاواں. اگے قرآن سنیا ہی، قرآن دا مسلمان نہ رمضان دا تے قرآن دا بہت زیادہ تعلق یا پسندر. سن دیا جانا ذرا، سن دیا جانا. ہن آمنہ دلال دا فرمان ذرا دل لا کے سن لے. رحمت کائنات دا فرمان ذرا سن دیا جانا. بی بی آمنہ دے لال نے فرمایا، بی بی شیمہ دے ویر نے فرمایا، حسن حسین دے نانا نے فرمایا. اللہ اکبر کبیرہ. او نبی نے فرمایا جس آمنہ دے لال اللہ پاک نے مکہ مدینے جیسے شہر عطا فرمائے نے. رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جدو اللہ دیاں عدالتاں لگنیاں نے مسلماناں، جتھے پوری کائنات آئے گی. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی اوتھے کسی قسم دی سفارش نہیں چل سکے گی. باپ بیٹے دے کم نہیں آئے گا، بیٹا باپ دے کم نہیں آئے گا، ماں بیٹے دے کم نہیں آئے گی، بیٹا ماں دے کم نہیں آئے گا. تیریاں بہناں تے بھراواں تیرے کم نہیں آنا، تیرے یار تے بیلیاں تیرے کم نہیں آنا، تیریاں کوٹھیاں تے بنگلیاں تیرے کم نہیں آنا. اللہ اکبر کبیرہ. تیریاں دکاناں مارکیٹاں نے تیرے کم نہیں آنا، اوتھے دولتاں کم نہیں آن گیاں، اوتھے کسی قسم دی سفارش نہیں چل سکے گی. اللہ دی اجازت تو بغیر کسی قسم دی سفارش نہیں چل سکے گی. اللہ اکبر کبیرہ. دو چیزاں نے رحمت کائنات نے فرمایا جنہ دی سفارش اللہ کدے بھی رد نہیں فرمائے گا، اور تے کسی دی سفارش نہیں چل سکتی. اینیاں سختیاں والا دینے مسلماناں، اینیاں سختیاں والا دینے نہ جتھے کوئی بھی کسی دے کم نہیں آئے گا. مالک کائنات دا قرآن بھی اعلان کر رہا ہے یوم یفر المرء من اخیہ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ.
ਜਿੱਥੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਕਿਸੇ ਵੀ ਤੇਰੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਣਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਉੱਥੇ ਦੋ ਚੀਜ਼ਾਂ ਦੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਅੱਲਾ ਕਦੇ ਵੀ ਰੱਦ ਨਹੀਂ ਫਰਮਾਏਗਾ। ਆਓ ਮੁਸਲਮਾਨੋ ਤਰ੍ਹਾਂ ਸੁਣ ਦਿਆ ਜਾਣਾ। ਇੱਕ ਕੁਰਾਨ ਇੱਕ ਕੁਰਾਨ ਜਿਨ੍ਹਾਂ ਲੋਕਾਂ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀਆਂ ਤਿਲਾਵਤਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ ਨਾ, ਜਿਨ੍ਹਾਂ ਲੋਕਾਂ ਕੁਰਾਨ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ ਹੈ, ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਤਿਲਾਵਤ ਤੋਂ ਬਗੈਰ ਦਿਲ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਸੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। روزانہ قرآن پاک دیا تلاوتاں کرنے والے، صبح بھی پڑھنے والے، شامی بھی پڑھنے والے، رمضان دے مہینے وچ لوگ رات نو کھڑے ہو کے قیام کرنے والے، اللہ اکبر کبیرہ، جنہ قرآن پاک پڑھیا ہے۔ ایک قرآن ایسی کتاب ہے، قرآن ورگی کوئی کتاب کوئی نہیں مسلمان نہ، قرآن ورگی شان والی عظمت والی کوئی بھی کتاب کوئی نہیں دی۔ اللہ اکبر کبیرہ۔ کل قیامت دا دن ہوئے گا جنہ قرآن پڑھیا ہے، قرآن ایسے لوگاں دا سفارشی تے گواہ بن کے آئے گا۔ قرآن اللہ دے سامنے کہے گا اللہ مینوں پڑھدا رہا ہے، اللہ انہیں دن رات میریاں تلاوتاں کیتیاں نے، میری سفارش قبول کر لے۔ اللہ فرمان کے قرآن پاک دیاں سفارشاں میں کدے بھی رد نہیں فرماواں گا۔ اللہ اکبر کبیرہ۔ فیصلہ بادیا قرآن نال دل لگا لے۔ آؤ مسلم ایک چھوٹا جا کلپ شاید کہ تسی ویکھیا ہوئے، میری جماعت دے بزرگ عالم دین حافظ عبدالسلام پھٹوی رحمت اللہ کی تعالیٰ علیہ اس کائنات تو جا چکے نے۔ اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بناوے۔ ستے نے تے ستیاں ستیاں قرآن پاک دیاں تلاوتاں کیتی جاندے نے، ستے پینے تے ستیاں ستیاں قرآن پاک پڑھی جاندے نے۔ اور جنہاں نو قرآن نال پیار ہو جاوے انہاں دا دل قرآن دی تلاوت تو بغیر نہیں لگدا۔ تلاوت دی قرآن پاک سارا دن ہی کردے رہندے نے، چلدیاں پھردیاں بھی قرآن پڑھدے رہندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میں صدقے جاواں، میں قربان جاواں۔ آؤ مسلمانوں ذرا اے تمہیں قرآن پڑھیا کر۔ اے رمضان دا مہینہ عظمتاں والا ساڈے کول جا رہا ہے، چاند دن باقی رہ گئے، مہمان ساڈے کول جدا ہو جائے گا۔ کثرت نال قرآن پاک پڑھیا کر میری ماؤں بہنوں، کثرت نال قرآن پاک دیاں تلاوتاں کریا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ کھول کے کان سن لے میری بہنانی، کھول کے کان سن لے میری بہنانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نہیں۔ اس جہان اتے اس جہان اتے سدا بیٹھ نہیں رہنا نی، آج یا کل موت سر اتے آئی آ، اے چٹھی آسمانی سرور احمد نو آئی آ، یہ چٹھی آسمانی سرور احمد نو آئی آ۔ اللہ حضرت شیخ القرآن نے کی کیا ہے نا، یہ قرآن اللہ دی عدالت کی کہے گا مسلمان جنہ قرآن پڑھیا ہے، اللہ قرآن دی سفارش اللہ کدے بھی رد نہیں فرمائے گا۔ قرآن اللہ دی عدالت کی کہے گا۔ حضرت شیخ القرآن کیا کر دے سن، میں حاضر دربار ہویا عرضاں سناون نو، قرآن نے اوتے سفارشاں کرنیاں نے ساڑیاں، جتھے کوئی بھی کم نہیں آئے گا قرآن کم آئے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ جتھے کسے دیاں سفارشاں نہیں چلن گیاں قرآن دی سفارش چلے گی۔ میں عرض کر رہا سا قرآن کی کہے گا، میں حاضر دربار ہویا عرضاں سناون نو، کر کے سفارش اپنے ساتھی بخشاون نو، بھلایا جنہ رات نیند دی سون نو، عمر تمامی میرے نال لنگائی آ، اے چٹھی آسمانی سرور احمد نو آئی آ۔ تے اللہ پاک کی فرمان گے، اللہ پاک کی فرمان گے، جنہ قرآن پڑھیا قرآن سفارشاں کرے گا تے اللہ پاک کی کہن گے، ہو گیا حکم میری سچی کلام ہے۔ اللہ
اللہ تعالیٰ فرمان گے سبحان اللہ ہو گیا حکم میری سچی کلام ہے تیرے جڑے پیارے لوگ اے تمام ہے انہاں دے کارن اج جنت آرام ہے وچ بہشتاں رحمت کمی نہ کائی اے چٹھی آسمانی سرور احمد نو آئی آجو آجو قرآن پاک نال دل لا لیے ذرا میں صدقے جاواں میں قربان جاواں جدو دل لا کے قرآن پڑھیں گا جدو پورے مسلمان نہ وضو کر لیا کر گھر وچ بھی قرآن پڑھ سکنا ہے تے وضو کر لیا کر خوشبو لا لیا کر سونے کپڑے پا لیا کر ایک گوٹھے تے بیٹھ کے جدو قرآن پاک پڑھیں گا آسمان تے تو زمین تے پڑھیں گا تو اس کائنات تے پڑھیں گا کی یاسین کھول کے یار کو سبحان اللہ میں اللہ دی قسم چکنا جدو دا روزہ تسی رکھے ادو دا ہی میں رکھیا ذرا جدو دا روزہ تسی رکھے ادو دا ہی میں رکھیا قرآن ذرا سن لو جدو اس زمین تے اس کائنات تے تو پڑھیں گا دل لا کے اللہ نو راضی کرنے واسطے پڑھیں گا یاسین یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم جدو تیرے موبائل چو آواز آوے گی جدو تیری بیڈ روم تو آواز آوے گی جدو مسلمانہ تیری بیٹھکی چو آواز آوے گی 16-17 لاکھ دی کروڑاں وچ آواز آوے تے کا دی آواز آوے الرحمن الرحمن علم القرآن کڈا میٹھا اللہ پاک دا قرآن ہے سبحان اللہ اینا تا شاید دا ڈرام بھی میٹھا نہیں جنہ میٹھا اللہ پاک دا قرآن ہے جنیاں میٹھا سا لوگ اللہ پاک نے قرآن چرک چھڑیاں نے اللہ اکبر کبیرہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان تو اس زمین تے قرآن پڑھیں گا تو پڑھدا پہ ہوئیں گا اللہ مسلمانہ فرشتیاں وچ تیرا ذکر کر دے پہ ہونگے سبحان اللہ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک قرآن سنیائی اور نبی پاک دا فرمان بھی ذرا سن دیا جانا صحیح البخاری مسلم دی روایت ذرا سننا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا الماہر بالقرآن آپ نے فرمایا حدیث مصطفیٰ ذرا سننا صحیح البخاری مسلم دی روایت آپ نے فرمایا الماہر بالقرآن آپ نے فرمایا جنا بندہ دنیا تے قرآن پاک دیاں تلاوتاں کردہ رہا ہے نا کال اینو معزز فرشتیاں دا ساتھ ملے گا کال اینو معزز فرشتیاں دا ساتھ ملنا ہے جن نے قرآن پاک پڑھے ہے نا اللہ کئی بندے ویکھے جنہ کو صحیح قرآن پڑھیا نہیں جاندا کئی بزرگ ویکھے قرآن پڑھن دی کوشش کر دینے لیکن قرآن صحیح پڑھیا نہیں جاندا ایسی کتاب جے پڑھیں گا اللہ تنو پڑھن دا بھی ثواب عطا فرمائے گا تے اللہ اڑن دا بھی ثواب عطا فرمائے گا اللہ پڑھن دا بھی اجر دے رہا ہے اللہ تنو اڑن دا بھی اجر عطا فرمائے گا سبحان اللہ میں صدقے جاواں میں قربان جاواں ایک قرآن جن دی سفارش اللہ کدے بھی رد نہیں فرمائے گا اور دوسرا روزہ مسلمانہ جنہ لوگاں روزے رکھے نے نا اللہ نو راضی کرنے واسطے اللہ اکبر کبیرہ حالانکہ گھر وچ مسلمانہ فریزر دے اندر ہر چیز موجود ہے دودھ بھی موجود ہے شہد بھی موجود ہے
طرح طرح دے پھل بھی موجود پے نا، لیکن کھانا نہیں اللہ پاک دا ڈر نہیں۔ جنہ لوگاں روزے رکھے نے اللہ پاک نو راضی کرنے واسطے، اے روزہ بھی اللہ دی عدالت وچ کہے گا، روزے دی سفارش بھی اللہ قبول فرمائے گا، روزے دیاں سفارشاں بھی اللہ کدے رد نہیں فرمائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ پھر مینوں بھی کہہ لیندے ہو جاندے اوے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے، گل دوں دی ہو رہی قرآن تے رمضان۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ مسلمانوں ذرا انہاں دوواں دی سفارش اللہ کدے بھی رد نہیں کرے گا۔ اللہ روزے دی سفارش بھی قبول فرمائے گا، قرآن دی سفارش بھی اللہ قبول فرمائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے، اے روزے دار نو کل بخشانا قرآن تے روزے نے، اور تیرے انج دے استقبالو سن نہ جگ نو خواب خیالو سن، اور تیرے انج دے استقبالو سن نہ جگ نو خواب خیالو سن، اوے تینو تمگیا نال سجانا قرآن تے روزے نے، سونے اللہ نو کل منانا قرآن تے روزے نے۔ اگلا جملہ اور بڑے پیار والا آ گیا ہے، میں عرض کر رہا سا، جیڑا ماہر بالقرآن سی، اور جیڑا ماہر بالقرآن سی، اوندا رب سونا میزبان سی۔ میں چاہنا رمضان دا مہینہ اللہ دونوں نیکیاں عطا کر لئی جاوے، سبحان اللہ۔ اگلے سال رمضان دا مہینہ آئے گا، ضرور آئے گا، پتہ نہیں تم ہی آئے گا کہ نہیں آئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ پچھلے رمضان دے مہینے کئیاں دیاں ماما اپنے بچیاں نو سحری ٹائم بیدار کرنے والی او بیٹا روزے رکھ لو، فجر دی اذان دا وقت ہونے والے، او ماما دنیا تے نہیں رہیاں، کئیاں دے باپ نہیں رہے مسلمانہ جڑے پچھلے سال زندہ سن، اج نظر نہیں رہے۔ اگلے سال رمضان دا مہینہ آئے گا، ضرور آئے گا، پتہ نہیں ساڑے بھی تو کنے آنا تے کنے نہیں آنا، ایویں تے نہیں کہہ رہے آؤ۔ اور جیڑا ماہر بالقرآن سی، اوندا رب سونا میزبان سی، اوندا رب سونا میزبان سی۔ اوے پروٹوکول ہے خوب عطانا قرآن تے روزے نے، اوے پروٹوکول ہے خوب عطانا قرآن تے روزے نے۔ ان عظمت والا مہینہ ایک اور حدیث نبی پاک دی سننا، وقت تھوڑا ہے، حدیثاں زیادہ میں لے کے آیا، وقت تھوڑا ہے، میرے سامنے بڑیاں بڑیاں گلاں آ رہی ہیں مسلمان۔ ایک اور ذرا نبی پاک دا فرمان سننا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دن نبی پاک نے ممبر منگوایا، رحمت کائنات نے ممبر منگوایا۔ جدو نبی پاک نے ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا تے نبی پاک نے فرمایا آمین۔ جدو نبی پاک نے ممبر دی دوسری سیڑھی تے قدم رکھیا تے نبی پاک نے فرمایا آمین۔ جدو نبی پاک نے ممبر دی تیسری سیڑھی تے قدم رکھیا تے نبی پاک نے فرمایا آمین۔ صحابہ حیران ہو گئے، پریشان ہو گئے کہ اگے جدو آمینہ دلال آندے نے، اگے جدو رحمت کائنات آندے نے، آج تک نبی پاک نے آمین نہیں کیا، آج رحمت کائنات نے آمین کیوں کیا ہے نا؟ اللہ اکبر کبیرہ۔ آپ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آمین کہن دی وجہ ہے نا، میرے آمین کہن دا مطلب ہے نا، میرے کول جبریل آیا سی، میرے کول نوریاں دا سردار آیا سی۔ اللہ اکبر کبیرہ۔ انہیں کیا سی؟ جس بندے دی زندگی اندر ان دے ماں پہ بڑھاپے اندر آ جاون، ماں آ جاوے یا باپ آ جاوے، اللہ اکبر کبیرہ، جن دی زندگی اندر ان دے ماپے بڑھاپے اندر آ جان، باپ آ جائے یا ماں آ جائے، اپنے ماپیاں دی خدمت کر کے، اپنے ماپیاں دی سیوا کر کے، اپنے ماپیاں نال حسن سلوک کر کے رب کول جنت نہیں لے لیندا۔ ایسا بندہ تباہ و برباد ہو جاوے، ایسا بندہ ہلاک ہو جاوے۔ کہن
कहने वाला नूरियां दा सरदार है ते आमीन कहने वाला फातिमा दा बुजान है आमीन कहने वाला सारी कायनात दा लाड़ा सुभान अल्लाह अल्लाह अकबर कबीरा हजरात ग्रामी आपने फरमाया इस वजह तो मैं क्या है आमीन जिस बंदे दी जिंदगी चोंदे मापे बुढ़ापे अंदर आ जावन अपने मापियां दी खिदमत करके रब कोल जन्नत नहीं ले लैंदा ऐसा बंदा तबाह बर्बाद हो जावे अल्लाह अकबर कबीरा मापियां दी खिदमतां करया करो बुढ़े बाप दी इज्जत करया करो बुढ़ी मां दा ख्याल करया करो दुनिया दी हर चीज लभ जांदी है मां जैसियां मुहब्बतां नहीं लभ सकदियां दुनिया दी हर चीज लभ जांदी है बाप दियां दुआवां नहीं लभ सकदियां बाप दियां शफकतां नहीं लभ सकदियां अल्लाह अकबर कबीरा अपने मापियां दे सामने बदतमीजियां ना करया करो अपने मापियां दे सामने उच्चे जुमले ना बोलिया करो अपने मापियां दे सामने गले फाड़ फाड़ के गल्लां ना करया करो तमीज नाल मां बाप दे सामने गल करीदी यार अदब नाल मां बाप दे सामने गल करीदी अल्लाह अकबर कबीरा जे दुनिया ते तेरे मां बाप तेरे ते राज़ी ने तो तू समझ ले अर्श वाला रब भी तेरे ते राज़ी है मापियां नूं नाराज़ ना करया करो ये सूरतां जदों कबरां अंदर चलियां गईयां फिर लभोगे मां दा प्यार नहीं लभेगा फिर लभोगे बाप दी शफकतां नहीं लभणगियां मुसलमाना फिर लभोगे मां दियां दुआवां नहीं लभणगियां अल्लाह अकबर कबीरा ओ कर मान ना सावांदा गल आई ते कह देवां ओए कर मान ना सावांदा पहला हक दीन दा ए फिर हक प्यो मावां दा पहला हक दीन दा ए फिर हक प्यो मावां दा बाकी सब अफसाने ने दुनिया ते मां प्यो अनमोल खजाने ने ओ कर मां ओ पैगाम दे जावां कर मान न सावां दा पहला हक दीन दा ए फिर हक प्यो मावां दा अगले जुमले बड़े प्यार वाले ने अगले जुमले बड़ी मोहब्बत वाले ने ना ओ कदी खिदमत छोड़ी ना हर वेले मापियां दी खिदमतां करदे रहा करो हर वेले मां कोल दुआवां रहिंदे रहा करो हर वेले बुढ़े बाप कोल दुआवां लिया करो अल्लाह अकबर कबीरा कारोबार नहीं चलदा मां कोल दुआवां करवाओ अपने बाबा जान कोल दुआवां करवा अल्लाह तेरा कारोबार चला देगा बड़े दिन हो गए दिहाड़ी नहीं लगी अपने मां को दुआवां करवाओ अपने बाप को दुआवां करवाओ परेशानियां आ रही ने ते बुढ़े मापिया को दुआवां करवाया करो ओ कदी खिदमत छोड़ी ना मां बाप नू नाराज करके बेड़ी बख्तां दी लोड़ी ना कर मान न सावां दा पहला हक दीन दा ए फिर हक प्यो मावां दा अगला जुमला कहना चाहना ओ बड़ा शानी प्यो मावां दा ओ बड़ा शानी प्यो मावां दा मां बाप दे होंदियां की और डर तत्तियां हवावां दा मां बाप दे होंदियां की डर तत्तियां हवावां दा मैं पिछले दिन वेंदा पिया सा मैं पिछले दिन वेख रहा सा एक इंज दा ज़ालिम इस कायनात ते आया ही ना मैं आ वीडियो वेंदा पिया सा इंज दा ज़ालिम आया लोगो अपने बुढ़े बाप नू घर दे सीने च लठाया ही ना सफेद दाढ़ी वाला बाप ठुड्डे मार मार के बाप नू मारी जांदा है ठुड्डे मार मार के बाप दे जुल्म करदा पिया है ओए कख भी नहीं रहना ऐसे लोगां दा ऐसे लोगां दा इस कायनात ते कख भी नहीं रवेगा ऐसे लोगां नू मुकाम नहीं लभ सकदा ऐसे लोगां नू अज़मतां नहीं लभ सकदियां अल्लाह अकबर कबीरा जरा सुन दिया जाना तवज्जो कर दिया जाना जरा आपने फरमाया आमीन
دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا جس بندے دی زندگی وچ رمضان دا مہینہ آ جاوے، برکتاں والا رحمتاں والا مہینہ آ جاوے، نیکیاں دا سیزن آ جاوے، نیکیاں دا موسم بہار آ جاوے، اللہ اکبر کبیرہ، جڑا بندہ رمضان دے اندر قیام نہیں کر لیندا، جڑا بندہ رمضان دے اندر لوگوں روزے نہیں رکھ لیندا، رمضان دے مہینے تے اپنے گناہاں دی معافی نہیں منگ لیندا، ایسا بندہ بھی تباہ و برباد ہو جاوے۔ تے نبی پاک نے فرمایا آمین، ایک کہن والا کون ہے؟ پوری کائنات دا امام ہے۔ آمین کہن والا کون ہے؟ ساری کائنات دا امام ہے۔ اللہ اکبر کبیرہ، اس بندے دے پلے ککھ بھی نہیں رہا، وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے۔ جڑا بندہ رمضان دے مہینے وچ بھی اپنے گناہاں نوں معاف نہ کروا سکیا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک اور حدیث ذرا نبی پاک دی سننا ذرا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا من صام رمضان ایمانا، من صام رمضان ایمانا، ایک روایت چاہے من قام رمضان ایمانا، ایک روایت چاہے من صام رمضان ایمانا۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ لوگ رمضان دے مہینے چ قیام کردا ہے، جڑا بندہ رمضان دے مہینے وچ لوگ روزے رکھ لے نے اللہ پاک نو راضی کرن واسطے، راتاں نو قیام کردا رہیا تے ثواب دی نیت نال کردا رہیا ہے۔ قسمت والے لوگ جڑے پہلے روزے تو لے کے ہن تک قاری صاحب پیچھے تراویاں پڑھدے پے نے، اللہ قرآن سندے پے نے، اے قرآن دیاں بہاراں ہی بڑیاں نے۔ اللہ اکبر کبیرہ، اے مہینے دیاں عظمتیں بڑیاں نے، اے مہینے دی عظمتیں کو گل کر لین دو ذرا، اے مہینے دی عظمتیں بڑیاں نے۔ آپ نے فرمایا جڑا بندہ لوگوں رات نو قیام کردا رہا، روزے رکھدا رہا، ثواب دی نیت نال، ثواب دی نیت نال مسلماناں، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ قیام کردا رہا ہے، روزے رکھدا رہا ہے، اس کائنات اندر رمضان دے مہینے چ عبادتاں کردا رہا ہے ثواب دی نیت نال، آپ نے فرمایا اللہ دے سابقہ گناہ ساری معاف فرما چھڈے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میں کہہ دیواں جاندیاں جاندیاں مہمان رب دا مہینہ ہے یارو، جدو رمضان دا مہینہ آج شروع نہیں ہوا سی آنسا شبان آ گیا ہے، رمضان آن والا ہے، آج پہلا روزہ، دوسرا چیتھا چوتھا پنجواں چھواں ستواں اٹھواں نواں دسواں، آج ماشاءاللہ کتنا روزہ ہے؟ 11واں روزہ 11واں روزہ۔ جنہ رکھے نے وہ تے فوری دسن گے، تے جنہ کوئی نہیں رکھے رولا پہ جانا 11واں روزہ ہے۔ مہمان رب دا مہینہ ہے یارو، جنت دا اعلی خزینہ ہے یارو، وہی لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا، وہی لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا۔ میں صدقے جاواں، میں قربان جاواں۔ اگلا جملے بڑے پیار والا ہے، افطاری دے ویلے، افطاری دے ویلے او زم زم کھجورا، اللہ کو دعا کر لیا کرو۔ میری ماں بہنوں، میں دوڑے واسطے دعا کرنا چاہنا، اپنے ویراں واسطے دعا کرنا چاہنا، نوجواناں بزرگاں واسطے دعا کرنا چاہنا۔ اللہ رمضان دا مہینہ ہوئے، سامنے خانہ کعبہ ہوئے، مسجد نبی دے نظارے ہون کیسے سمینے، ایویں تے نہیں کہنا چاہندا۔ افطاری دے ویلے او زم زم کھجوراں، جنت چ مل سن سونیاں حوراں، اوے لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا۔ اگلا جملہ بڑا قیمتی آ گیا ہے، ایک قبولیت دے ویلے نے، قبولیت دیاں کڑیاں نے سونیا، اے رمضان دے مہینے دے قبولیت دے ویلے نے۔ اللہ اکبر کبیرہ۔ دعا کریے اے خو مہینہ بھی ہووے، مکہ بھی ہووے، مدینہ بھی ہووے، دعا کریے
دعا کرنی چاہیے دعا کریے ایک ہو مہینہ بھی ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے وہی لوٹ لو بہاراں رمضان آیا دوبارہ پھر اللہ پاک دا قرآن سننا مالک کائنات نے اعلان فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ ایک اور حدیث ذرا سن لیا جانا، ایک اور نبی پاک دا فرمان ذرا سننا۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا روزے داراں واسطے دو خوشیاں نے۔ پیچھے میں دو چیزاں دسیاں قرآن تے روزہ، ان پھر دو چیزاں دا ذکر آ گیا۔ روزے داراں واسطے کنیاں خوشیاں نے؟ دو خوشیاں، ایک اس کائنات تے وے ایک اس دنیا تے خوشی ہے۔ ایک جنت جو خوشی ہے مسلمانہ میں نہیں کہہ رہا، میری سرکار نے فرمایا ہے، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا تے جڑی خوشی ہے نا افطاری دا جدو ویلا ہوندا ہے مومناں نو بڑیاں خوشیاں ہویا کردیاں نے۔ افطاری دے ویلے مومناں نو خوشی ہوندی کہ نہیں ہوندی؟ جنہ صبح تو لے کے شام تک کوئی چیز نہیں کھادی، نہ پانی پیتا نہ کھانا کھادا، ہر چیز موجود ہے۔ اللہ پاک دیاں بڑیاں بڑیاں نعمتاں بھی موجود نے، کول کھاندا نہیں اللہ پاک دا ڈر نہیں۔ او لوگوں افطاری دا ویلا ہوندا ہے، میرے پاک نبی نے فرمایا او ویلا بڑا سونا ہوندا ہے، او ویلا بڑا پیارا ہوندا ہے۔ اس ویلے جڑی بھی دعا کیتی جاوے اللہ دعا نو قبول کر لیندا ہے۔ افطاری دیاں دعاواں اللہ کدے بھی ضائع نہیں کریا کردا۔ اللہ اکبر کبیرہ۔ افطاری دا ویلا ایسا ہوندا ہے اس ویلے مومن نو بڑیاں خوشیاں ہویا کردیاں نے نا۔ اللہ دوسری کیڑی خوشی ہے نا کل قیامت دا دن ہوئے گا جنت وچ روزے داراں نو اللہ دا دیدار ہوئے گا۔ کتنی بڑی خوشخبری، روزے داراں نو اللہ دا دیدار ہونا ہے، سبحان اللہ۔ روزے داراں نو پوری کائنات دے خالق دے مالک دا دیدار ہونا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ او کڈا سونا سما پر بہار ہوئے گا جدو سونے اللہ دا دیدار ہوئے گا۔ روزے داراں نو اللہ دا دیدار بھی ہونا ہے۔ روزے داراں نو قرآن دی پڑھن دی وجہ تو اللہ پاک نے بڑیاں شاناں عطا فرمانیاں نے۔ او کڈا سونا سما پر بہار ہوئے گا جدو سونے اللہ دا دیدار ہوئے گا۔ اللہ نو پہ اوتھے ویندے اے جنتی سارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمت دے چل دے فوارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ مسلمانوں ذرا سن دیا جانا، برز کر رہے آساں ایک قرآن ہی شان والا، رمضان دا مہینہ بھی شان والا ہے۔ آجو آجو قرآن نال بھی پیار کر لیے، اے رمضان دے مہینے دی عظمت نو بھی سمجھ لئیے ذرا۔ اللہ اکبر کبیرہ۔ لے سن دیا جانا، ذرا سن دیا جانا، میری تیری روحانی اماں جان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی گل سناواں، آخری گل سناواں، وقت تھوڑا ہے۔ اماں جان نو قرآن دی تلاوت نال پیار ہی بڑا سی، اماں جان نو قرآن دی تلاوت نال محبتیں بڑیاں سن۔ ایک دن نبی پاک نے آواز ماری، آپ نے فرمایا میری عائشہ میری گل تے سنو نا۔ امی عائشہ صدیقہ آ رہیاں، آن اندر کو لیٹ ہو جاندی ہے، آن اندر کو تخیر ہو جاندی ہے۔ آپ فرماندے عائشہ لیٹ کیوں آئی ہے، تخیر نال کیوں آئی ہے؟ امی عائشہ صدیقہ کی فرما دیا نے سونےوں میں آ رہی سا مسجد نبوی دے سین اندر ایک کاریے قرآن پڑھدا پیا سی، میں قرآن سنن لگ پئی سا، قرآن پڑھدا پیا سی تے میں قرآن سنن لگ پئی سا۔ کاش اج میری ماں بہن نو بھی انج دا شوق پہ جائے ذرا، میں قرآن سنن لگ پئی سا۔ ان دی آواز بڑی پیاری سی، لہجہ بڑا پیارا سی۔
آپ فرماندے نہیں ایسا میں پتا تے کر کے آواں اے کون ایڈے نصیباں والا ہے اے کون ایڈے پاکاں والا ہے جن نے میری ایشا نو بھی بے قرار کر دیتا ہے نہیں میری ایشا میں پتا تے کر کے آواں رحمت کائنات صلی اللہ علیہ وسلم کہے پتا کرنے واسطے نبی پاک دا شگرد قرآن پڑھدا پیا ہے نا ایک سائڈ تے نبی پاک کھڑے ہو جاندے نے ایک دیوان اللہ کے نبی پاک کھڑے ہو جاندے نے نا تے آپ کولو رہا نہ گیا آپ کولو رہا نہ گیا آپ دے پیار تے محبت نے جوش ماریا تے نبی پاک نے فرمایا جدو آپ نے قرآن سنیا آپ کو رہا نہ گیا آپ اپنی زبانی چوکی فرما دینے الحمدللہ الحمدللہ اس کائنات اتے لوگوں کسے دا بیٹا قرآن پاک دا حافظ دے کاری بنے ماں دوروں کھڑی کی آندھی ہے الحمدللہ اللہ میں تیرا شکریہ ادا کرنی آ میرے بچے نے قرآن پاک حفظ کر لے آئے تے پہنا کہندیاں نے الحمدللہ اللہ تیرا شکریہ ادا کرنی پہیاں وا ساڑھے ویرے نے سارا قرآن یاد کر لے آئے ساڑھے ویرے نے پورا قرآن حفظ کر لے آئے نا پہنا اپنی جگہ تے خوش نے پرا اپنی جگہ تے خوش نے باپ اپنی جگہ تے خوش پہ ہوں لائے ماں اپنی جگہ تے خوش پہ ہوں دیئے لوگ مبارکاں دے رہے نے لوگ مٹھائیاں تقسیم کر رہے نے نا او کڈا سونا سما ہوئے گا جدو رحمت کائنات نے اپنے شگرد دا قرآن سن کے کیا ہوئے گا الحمدللہ اللہ سونیا میں تیرا شکریہ ادا کرنا وا اس جیسے کاری تو میری امت اندر پیدا فرما چھڑے قرآن بھی شان والا رمضان دا مہینہ بھی شان والا اللہ تلجلال میری تھوڑی حاضری قبول و منظور فرمائے اللہ تعالیٰ میں نو اپنا گلاں تے کافی ساریاں نے یہ موضوع ایڈا لمبا ہے اندے واسطے کو 2.5-3 گھنٹے میرے چاہیے نے ذرا گلاں اینیاں ساریاں لے کے بہرحال وقت ختم ہو گیا میں نو پائی محترم حاجی عزیز الرحمان صاحب دی محبتاں اللہ تعالیٰ قبول و منظور فرمائے انہاں دے پائی حاجی سیف الرحمان بیمار نے دعا کریا جے اللہ تعالیٰ مکمل طور تے شفائے کاملہ میں نو کہہ رہے نے تسی قرآن بڑا پڑھ دے ہو تے مولانا قاری محمد یاسین بلوچ صاحب دے انداز اندر بھی کوئی 2 ایتاں پڑھ دیو ذرا چلو میں پڑھ دینا ذرا اللہ تعالیٰ قاری یاسین بلوچ صاحب نو صحت نال تندرستی والی ایمان اور سلامتی والی لمبی عمر عطا فرمائے ذرا اپنے خطیب دے ایک اپنا انداز قرآن پاک پڑھنے دا جدو او قرآن پڑھ دے نا بڑے پیار نال هو اللہ الذی لا الہ الا ہوا عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فسعوا الى ذکر اللہ وذروا البیع بھائیوں میرے بھائیوں پورا قرآن سونے نبی دی شان نال بھرے آئے 30 بارے بھرے پہنے میرے نبی دی عظمت نال پہلا پارا پڑھیے تے نبی دی شان نظر آئے گی دوجا پارا پڑھیے تے نبی دی شان نظر آئے گی تیجا پارا پڑھیے تے نبی دی شان نظر آئے گی تیجے سپارے چلنا نے اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ واشانہ رب رحمان دیا وے واشانہ رب رحمان دیا اللہ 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 میں قربان پتہ لگے ہونا ہے تو انو اللہ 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 میں قربان جاوا فرمایا ما کان محمد
ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ اکبر۔ اللہ کدی اللہ نے فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا ان مع العسر یسرا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ اللہ اکبر۔ اللہ اوہ پیر میرے دیاں تُمّا جگ وچ پیاں نے، محبت دیاں گلاں حاجی صاحب پچھلے سال دے میرے مگر لگے نے 7ویں رات دے تے لیکن انہوں نے ملنی ملنی کوئی نہیں درا۔ اوہ پیر میرے دیاں تُمّا جگ وچ پیاں نے، پیر میرے دیاں تُمّا جگ وچ پیاں نے، اور رحمت دیاں جڑیاں آن پیاں نے، پیر میرے دیاں تُمّا۔ میں پڑھدا پیاساں واشانا رب رحمان دیاں، اے رونقاں کدو لبنیاں نے؟ رمضان دے مہینے چ لبدیاں پیاں نے۔ اے رمضان دا مہینہ ہی بڑی عظمت والا ہے۔ واشانا رب رحمان دیاں، اوے واشانا رب رحمان دیاں، او کیویں ست اسمان کھلارے نے، او کیویں جگمگ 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 کر دے تارے نے، اے گواہی پہ دین دے سارے نے، اے گواہی پہ دین دے سارے نے، وے واشان اس سبحان دیاں، وے تو رب نو واجا ماری جا، جتھے مرضی بیٹھ پکاری جا، جتھے رو رو عرض گزاری جا، او نہیں لوڑن کدھرے جان دیاں، واشانا رب رحمان دیاں۔ یا ایوہا الذین آمنوا کتب علیکم الصیام۔ ایک اور جگہ تھے اللہ پاک نے اعلان فرمایا ایاماً معدودات۔ اللہ نے فرمایا ایک چند گنتی دے ایام نے، چند گنتی دے ایام نے، اس ایام دی قدر کرو۔ اللہ تعالیٰ میری دوڑی حاضری میں نے ایک فرمائش ایک چھوٹی جی اور کر دیتی نے ذرا کہ حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ تعالیٰ دے قرآن سناؤ تو چلو میں پڑھ دینا ذرا۔ اے جڑے بزرگ بیٹھنے جان دے سن انہاں نو اللہ تعالیٰ انہاں دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنائے۔ وہ فرماندے نے اللہ پاک نے تذکرے کیتے نے، فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ پاک نے فرمایا یوفون بالنذر ویخافون یوما کان شرہ مستطیرا۔